أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا فَهُوَ كَظِيمٌ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يتبارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون. مختصر حمد و صلاۃ تو بعد کھٹا بٹن تھوڑا جا کٹ کر احباب کی گزارش ہے کہ پوری توجہ خطبہ جمعہ تے رکھن، ویڈیو بنان والا سلسلہ بند کر دیں. لکھ کے بھی لگایا، دسیا بھی ہے، ویڈیو نہ چلاؤ، مکمل توجہ رکھو تاکہ جڑی گل میں کر رہا وہ تہاڈی سمجھ جائے. ویڈیو ہر بندے تک پہنچ جائے گی، کوئی ایسا شخص نہیں جہدے تک خطبہ جمعہ پہنچدا نہیں. اے ساری ہر چیز اسی ٹیبل دے سامنے، ڈائج دے سامنے لکھی ہے، یہ تو تمہیں ساری ریکارڈنگ مل جاتی. اس واسطے مکمل توجہ رکھو اور بات نو سمجھو. لفظ عورت عربی دا لفظ ہے اور یہ دا معنی ہے چھپی ہوئی چیز. اور اس لفظ دے 4 حروف ہیں، عین، واو، را اور تا. عین تو مراد عزت عورت، واو تو مراد وقار والا معاشرہ. جس معاشرے کے اندر عورت باوقار ہوئے وہ معاشرہ خود بخود باوقار ہوتا ہے. نمبر 3 را تو مراد رشتہ داری. ہمیشہ دو خاندانوں جوڑن واسطے آپس اندر رشتہ کرنا پیندا ہے اور رشتے دی بنیاد عورت تو ہی ہوندی ہے. اور چوتھا لفظ ہے تا تو مراد تربیت. جس معاشرے دے اندر عورت دی تربیت ہو گئی سمجھ لو پورے معاشرے دی تربیت ہو گئی. لفظ عورت دے 4 حروف نے اور قرآن پاک اندر ایک سورت ہے جس سورت نو اللہ نے عورتاں دا نام دے کے نازل کیتا ہے جبکہ مرداں دے نام تے مجموعی طور تے کوئی سورت قرآن اندر نہیں.
عورتاں دے نام تے باقاعدہ ایک سورت ہے اور او دا نام سورہ النساء ہے. جویں لفظ عورت دے حروف 4 نے ایویں سورہ النساء دا نمبر بھی 4 ہے. میرے محترم بھائیو، لفظ النساء قرآن کریم اندر 25 مقام تے آیا ہے اور لفظ الرجال صرف 7 مقام تے آیا ہے. ایتھوں ہی تسی اندازہ لگا لو کہ عزت اور حفاظت اندر اسلام نے عورت نو کنا مقدم رکھیا ہے. میرے محترم بھائیو، جڑا مرد یا جڑی عورت اے کہے کہ اسلام نے عورت نال غیر انصافی کیتی ہے، دو ہی گلاں ہو سکدیاں نے، یا تے او عورت جاہل ہے یا او دے دل وچ ویسے ہی اسلام دی نفرت ہے. ضیاء الحق دے دور اندر پارلیمنٹ دے اندر عورتاں نے احتجاج کیتا کہ اسیں ایسے اسلام نہیں مندیاں جڑا اسلام عورت نال غیر انصافی کرے. معاذ اللہ. پارلیمنٹ دے شرکاء نے آکھیا تواڈے کول دلیل کی ہے کہ عورت نال اسلام نے غیر انصافی کیتی؟ انہاں آکھیا دلیل ہے کہ مرد دی دیت 100 اونٹ نے تے عورت دی دیت 50 اونٹ نے. ایدہ مطلب ہویا کہ مرد دا خون قیمتی ہے، عورت دا خون جڑا ہے مرد نال ودی قیمت رکھدا ہے. ایک ایسا اعتراض سی کہ جن نے پارلیمنٹ دے پورے ممبرانوں چپ کرواتا. سکوت طاری ہو گیا پورے پارلیمنٹ ہاؤس اندر. لیکن اس پارلیمنٹ اندر ایک مرد قلندر موجود سی، میرے استاد محترم سابقہ MNA ستارہ امتیاز ولی کامل جناب مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ مائک تے آئے اور فرمان لگے میں دیوائیں دا جواب اور ایسا جواب دیاں گا کہ قیامت تک کوئی عورت یہ دوبارہ اعتراض نہیں کرے گی. عورتاں بڑے دعوے نہ کہ جی کرو. فرمان لگے یہ تہاڈی عقل گھاٹے تانوں سمجھ چاہی نہیں گل. اصل وچ اس گل وچ بھی فائدہ عورتاں دا ہے. فرمان لگے میں تانوں مثال دینا. مثال دے طور تے میں قتل ہو جاواں تے میری دیت ملے گی میری بیوی نو، تے جے میری بیوی قتل ہو جائے تے دیت ملے گی مینوں. ہن میں قتل ہویا تے میری دیت دے 100 اونٹ کنوں ملے؟ بیوی نو. بیوی قتل ہوئی تے او دی دیت دے 50 اونٹ کنوں ملے؟ خامد نو. دسو خام اٹھ بوتے کیدے ال چلے گئے؟ نفع کنوں ملیا؟ نفع تے عورت نو ملیا نا، کیونکہ مرد نو تے 50 اونٹ ملدے پے نے، عورت نو دیت دا 100 اونٹ ملدا پیا. ایک ایسا جواب سی کہ جس جواب نے پھڑ کے ساری لبرلزم ان خواتین دا منہ بند کر کے رکھ دیتا. تو میرے بھائیو گلاں دو ہی نے، یا تے عورت جاہل جڑی یہ گل کرے،
تے یا او دے دل چ نفرت بھری گئی ہے بیرونی ایجنسیاں دے ذریعے، جڑیاں ایجنسیاں ساڈے ملک دے اندر وومن رائٹس دے نام تے اس معاشرے اور اس تہذیب نو بدنام کرنا چاہ رہی ہیں۔ حقیقت اندر اللہ پاک نے عورت نو بڑا مقام دیتا ہے۔ جویں لفظ عورت دے حروف 4 نے، ایویں عورت دے روپ بھی 4 نے۔ عورت پہلے بیٹی بن دیے، پھر بہن بن دیے، پھر بیوی بن دیے، پھر ماں بن دی، اور چارے روپ اندر اللہ نے عورت دا ایک محافظ پیدا کیتا ہے۔ عورت جدو بیٹی ہے باپ دا محافظ ہے، عورت جدو بہن ہے بھائی دا محافظ ہے، عورت جدو بیوی ہے خامد دا محافظ ہے، اور عورت جدو ماں ہے تے بیٹا دا محافظ ہے۔ ہر دور اندر اللہ نے عورت نو کلا نہیں چھڑیا، بلکہ ہر روپ اندر اللہ پاک نے ایدی حفاظت دے ذمے مرد دے کندھیاں تے ذمہ داری ڈالی۔ تو آئیے ذرا توجہ کیجئے، غور کیجئے۔ عورت دا پہلا روپ ہے بیٹی والا، اور بیٹی معاشرے دی تربیت دا نام ہے۔ اگر تسی بیٹی دی تربیت کر لو گے سمجھ لو معاشرے دی تربیت ہو گئی۔ اور اے چارے روپاں چ جنت جے۔ اگر عورت بیٹی ہے صحیح رستے تے چلے تے جنت، اور اید نال نیکی کرن والے دی بھی جنت۔ عورت اگر بہن شریعت دے دائرے دے وچ رہے اے بھی جنت، اے دی جڑا خدمت کرے او بھی جنت۔ اور عورت جدوں بیوی بنے اور شریعت دی پابند تے اپنے خامد دی پابند رہے، خامد بھی جنت اندر تے بیوی بھی جنت اندر۔ تے جدوں ماں بن جاندی ہے ادو اللہ چک کے جنت او دے قدماں چ رکھ چھڑدا ہے۔ ہجی عورتاں کہن کہ عورت نو مقام نہیں ملیا، تے پھر میرے خیال اندر ساڈا صبر ہی ہے۔ تو آئیے توجہ کیجئے، غور کیجئے۔ اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر کسی جگہ تے بھی بیٹیاں نو مقدم نہیں کیتا۔ اللہ نے جتھے بھی ذکر کیتا ہے پہلے بیٹی دا ذکر کیتا ہے۔ ملاحظہ فرمائیے قرآن پاک دے 3 مقامات۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ سورہ شورى اندر فرمایا، اللہ فرماتے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ فرمایا کائنات دے لوگو للہ ملک السماوات والارض، اللہ واسطے ہے ملک پوری کائنات دی، اللہ واسطے ہے بادشاہت پوری کائنات دی، اللہ واسطے ہے حاکمیت پوری کائنات دی۔ پوری کائنات دا خالق بھی اللہ،
پوری کائنات دا مالک بھی اللہ، پوری کائنات دا داتا بھی اللہ، لجپال بھی اللہ، تے غوث العظم بھی اللہ، دستگیر بھی اللہ، اور علی کل شیء قدیر بھی اللہ۔ کائنات دے ذرے ذرے، خطے خطے، ٹکڑے ٹکڑے، پتے پتے، چپے چپے، گلی گلی، نگر نگر، محلہ محلہ، کوچے کوچے تے بادشاہتے تے صرف اللہ رب العزت دیے۔ للہ ملک السماوات والارض، پوری کائنات دی بادشاہت اللہ واسطے اور ہمیشہ دا مالک۔ جدو کچھ نہیں سی ادو بھی موجود سی، ہن سب کچھ ہے ہن بھی موجود ہے، تے جدو پوری کائنات تیس نیس ہو جائے گی ادو بھی باقی رہ گا، تے کون؟ اللہ باقی رہ گا۔ اللہ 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 لا الہ الا ہو، جانے والا ہر لمحہ یہ دیتا ہے پیغام، ہر شے فانی اس دنیا کی، باقی اس کا نام مولا۔ اللہ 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 لا الہ الا ہو۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، اللہ جو چاہے آسمان اندر پیدا کر دے وے، جو چاہے زمین اندر پیدا کر دے وے، جو چاہے ماں دے بطن اندر پیدا کر دے وے۔ یہب لمن یشاء اناسا، جنوں اللہ چاہے بیٹیاں عطا کر دے وے، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، تے جنوں اللہ چاہے بیٹے عطا کر دے وے۔ حضرت علامہ ابن قیم رحمت اللہ علیہ اپنی تفسیر القیم دے اندر فرماندے نے، اللہ پاک نے قرآن پاک دی سیت اندر پہلے لڑکیاں دا ذکر کیتا، باب اندر لڑکیاں دا ذکر کیتا، پہلے بیٹیاں دا ذکر کیتا، بعد اندر بیٹیاں دا ذکر کیتا۔ کیوں؟ کس واسطے؟ زمانہ جاہلیت دی اندر بیٹی نو مؤخر کر دیتا گیا سی، اللہ پاک نے بیٹی نو مقدم کر دیتا۔ زمانہ جاہلیت دی اندر بیٹی نو زحمت بنایا گیا سی، اللہ نے بیٹی نو رحمت بنا چھڑیا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ دوسرا مقام اللہ دے قرآن دا سورہ الکہف اندر فرمایا، اللہ فرماتے نے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ فرمایا کائنات دے لوگو، المالو مال، والبنون بیٹے، زینت الحیات الدنیا یہ دنیا دی زینت ہے، والباقیات الصالحات تے باقی رہن والیاں نیکیاں نے۔ حضرت علامہ قرطبی رحمت اللہ علیہ تفسیر قرطبی اندر فرماندے نے، اللہ پاک نے بیٹیاں نو دنیا دی زینت آکھیا، اللہ پاک نے بیٹیاں نو دنیا دی خوبصورتی آکھیا، والباقیات الصالحات اللہ پاک نے تیاں نو آخرت دا سامان آکھیا، بیٹیاں نو آخرت دا اجر آکھیا۔ اللہ اکبر، اللہ تائیں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا فرماندے نے جڑا بندہ
دو بیٹیاں پالدا ہے انہاں دی تربیت کردا ہے انہاں دی دیکھ بھال کردا ہے اچھی جگہ ویکھ کر کے نکاح کر دیندا ہے کہ نکاح کرن تو بعد بس نہیں فرمایا ادو تک انہاں نال نیکی کردا کدوں تک حتا یا متنا حتا کہ دوویں مر جاندیاں نے یعنی مرد دم تک اپنیاں تھیاں نال نیکی کردا ہے مرد دم تک اپنیاں بیٹیاں دے دستے شفقت رکھدا ہے مرد دم تک اپنیاں تھیاں دا بھلا سوچدا ہے اے نہیں تھیے تینوں ویاہ کے کلا دتا ہون ساڈا رولا مکیا ہن نہ سانو آپ دے دکھڑے سنایا کر ہن نہ ساڈے اگے آ کے رویا کر چنگا ہوے مندا ہوے جو مرضی ہوندا پھر ہن تیریاں اسی کو ذمہ داریاں چکیاں نے ساری زندگی دی ہن تیرے رولے فرمایا نہیں حتا یا متنا حتا کہ مرد دم تک اپنیاں بیٹیاں دی تربیت کردا ہے اپنیاں بیٹیاں دا بھلا کردا ہے اپنیاں بیٹیاں دا خیال کردا ہے میرے آقا نے جی کر کے اپنیاں انگلیاں دا اشارہ کیتا فرمایا مرد دم تک اپنیاں تھیاں نال نیکی کرن والا قیامت والے دن جنت وچ جان لگیاں میرے اینا نیڑے ہوئے گا جنیاں دو انگلاں پسندر نیڑے نے جیسے یہ دو انگلوں کے درمیان کوئی فرق نہیں ہے قیامت کے درمیان قیامت کے دن میرے اور اس کے درمیان میں کوئی فرق نہیں ہوئے گا تو انج سمجھ لو نبی پاک کو دی باں تو پھاڑ کے جنت لے کے جانے اللہ اللہ میں قربان جاواں دو بیٹیاں پالیاں جس نے دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا خدمت دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا ہویا صاف نصیب نبی دا بڑے اللہ رتبے پا گیا بیٹی خوشبو پریا پھل لوگو اے ملے بازار نو مل لوگو ہیرا موتیے انمول لوگو او طاہر مکدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا اللہ اکبر اللہ میں قربان جاواں بیٹیاں آخرت دا سامان بیٹیاں جنت دا سامان بیٹیاں جہنم تو بچاؤ دا سامان بیٹیاں بندے دے گناہاں تے برائیاں اور جناب جہنم دی اگ تو پردہ بر جان والیاں اللہ اکبر اللہ لیکن یہ پیغام کون ہے جڑا جا کر کے میاں والی جو صفاق باپ تک پہنچائے جڑا کہندا میں میٹرک بھی کیتی ہے میں بڑیاں کتاباں پڑھیاں نے اور جائے کمڑیا کاش رب دا قرآن بھی تو پڑھیا ہوندا کاش جامع ترمذی دی روایت بھی تو پڑھی ہوندی کاش سلسلہ حدیث دی روایت بھی تو پڑھی ہوندی تینوں پتہ لگدا اللہ پاک نے تیاں دا مقام کتنا بلند بنایا ہے حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دے بیٹے دے گھر اندر جنہ دا نام صالح ہے تھی پیدا ہوئی ہے بیٹی پیدا ہوئی ہے حضرت امام احمد ابن حنبل اپنی شاگرد اور اپنے بیٹے دے گھر وچ گئے نے اور جا کے فرماندے نے تینوں خوش خبری ہوے تینوں مبارک ہوے اللہ پاک نے تینوں بیٹی دے دیتی ہے تے گھبرائی نہ الانبیاء کانوا اباء بنات پریشان نہیں ہونا اللہ پاک نے نبیاں نو بھی تیاں عطا کیتیاں اللہ نے نبیاں نو بھی بیٹیاں عطا کیتیاں حضرت یعقوب بن بختار کہندے نے اللہ نے مینوں 7 بیٹیاں دتیاں ہر بیٹی تے حضرت امام احمد ابن حنبل آئے ہر بیٹی تے مینوں مبارک دے کے گئے تینوں مبارک ہوے اللہ رحمت کر دیتی ہے حضرت موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ اندر ذکر دینے اللہ جدو تو اپنے بندے تے راضی ہوویں اپنے بندے نو کی عطا کرنا فرمایا جدو میں اپنے بندے تے راضی ہو جاواں میں اپنی بندے نو بیٹی عطا کر چھڑنا وا
میں تی دے دینا وا کیونکہ تی میری رحمت. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کا. پتہ نہیں معاشرہ کدھر جا رہے ہیں. وہ زمانہ جاہلیت کے طور طریقے اب دوبارہ شروع ہو رہے ہیں. وہ پرانے دور دیاں گلاں یار سنی دیاں سن. اصحاب رسول اور مفسرین بیان کر دینے زمانہ جاہلیت میں لوگوں نے اپنی بیٹیوں کو زندہ دفن کیا تھا. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ. لیکن نہ جو زمانہ جاہلیت دا دور دوبارہ آندا جاندا ہے جنی ترقی کردا جاندا انسان اونی جہالت سینیاں دے وچ آندی جاندی ہے. اللہ اکبر. اللہ کتنا بڑا ظلم ہے اور کتنی بڑی زیادتی ہے کہ 7 دناں دی معصوم بچی 7 دناں دی بچی کی بچی ہوندی ہے چھوٹی جی معصوم بچی ہے 7 دناں دی اور اس بچی دا ماموں بیان کردا ہے گل نہیں کیتی جاندی روئی جاندا ہے اور رو کے کہندا ہے میری بہن بیٹھی ہوئی ہے نا او دی گود اندر میری 7 دناں دی جناب بھانجی ہے 7 دناں دی جناب بیٹی ہے نا صفاق باپ آیا ہے اور انہیں جناب ماں دے سینے نال اس بچی نو چھین لیا ہے ماں دے سینے نالوں کھچ لیا ہے تے کھچ کے پکے فرش تے انہیں بچی نو چک کے ماریا ہے اور پھر جناب دے سینے دی اندر 5 پھیر کر دیتے نے 5 پھیر دے سینے دے اندر مار دیتے نے. وہ یارو زمانہ کدھر جاندا پیا ہے پتہ نہیں انسان نو بندا کی جاندا ہے. اللہ کول دعا کرو نا اللہ ساڈے دلاں وچ نرمیاں پیدا کر دے وے اللہ ساڈے دلاں نو قرار والا بنا دے وے. اللہ اپنیاں بیٹیاں تے ظلم نہ کریا کر اپنیاں بیٹیاں نو دکھ نہ دیا کر. میں کی بھی ایک دفعہ بات کی تھی مینوں فیس بک تے کلپ ویکھن دا موقع ملیا باپ بھی بیٹھا ہے بیٹی بھی بیٹھی ہے اور جناب بیٹا بھی موجود ہے نا تنیاں پسند ایک گیم کھیل دے پے نا کھیلدیاں باپ دی باری آ گئی ہے. باپ انج کر کے اپنے ہاتھ انج کردا ہے بیٹا ہاتھ تے تھپڑ ماردا ہے تے پھر جناب باپ بیٹے دے بلوں جناب جدوں واری مک جاندی ہے نا گیم اوور ہو جاندی ہے تے باپ اپنے ہاتھ اپنی دھی اگے کردا ہے تے دھی تھپڑ مارن دی بجائے باپ دے ہاتھ چومن لگ جاندی ہے بیٹی اگے ود کے باپ دے ہاتھ چومن لگ جاندی ہے. کائنات دے لوگوں اللہ پاک نے بڑا نرم و نازک دل بنایا ہے بیٹیاں دا اس واسطے ظلم نہ کرو بیٹیاں تے. اللہ اسلام کا جو چہرہ زمانے کے سامنے تم پیش کرتے ہو وہ غیر مسلم کیا سوچیں گے. اوے میاں والی کے صفاق باپ میں تجھ سے پوچھتا ہوں تم نے کیا پیغام دیا غیر مسلموں کو. یہ پیغام دیا کہ ہمارے ہاں بیٹی کی یہ عزت ہے اور میں بھی پیغام دینا چاہتا ہوں غیر مسلموں کو کسی ایک بندے کی وجہ سے آپ یہ نہ سمجھے کہ اسلام کے اندر بیٹی کی عزت نہیں ہے اسلام کے اندر بیٹی کا مقام نہیں ہے. وہ کی ہویا جو بے زبان دے سینے سے 5 پھیر بجے اللہ دی قسمیں آج پورے پاکستان دے ہر منبر تے ہر خطیب اگر بولدا پیا ہے تو اس ننی دی آواز بولدا پیا. آپ پورے پاکستان کی مساجد پر اس وقت چیک کر لیں وہ جڑی بے زبان بول نہیں سکی اسی اج جو دی بولی بول دے پیاں دنیا نو دس دے پیاں کہ اسلام بیٹی نو رحمت سمجھدا ہے زحمت نہیں سمجھدا. کی ہویا جے ایک باپ صفاق ہو گیا درندہ بن گیا. اللہ اکبر. اللہ سی ترجمانی کرنے اس بچی دی. اللہ اکبر. اللہ میں قربان جاواں کل رب دی عدالت اندر جائے گی نا او بچی. اللہ اکبر. اللہ میں قربان جاواں توجہ کرنا اور میں ترجمانی کرنا چاہنا اس جناب 7 دناں دی بچی دی میں ترجمانی انج کرنا چاہنا. اللہ بڑا ظلم کیا مجھ پر بابا اب بچی زبان حال نڑ کہندی ہوئے گی نا بڑا ظلم کیا مجھ پر بابا تجھے کیوں نہ آیا ڈر بابا
بڑا ظلم کیا مجھ پر بابا، تجھے کیوں نہ آیا ڈر بابا، میرا سینہ بہت ہی چھوٹا تھا، میرا باپ بڑا ہی کھوٹا تھا، میرا سینہ بہت ہی چھوٹا تھا، میرا باپ بڑا ہی کھوٹا تھا، مجھے گھر سے کیا بے گھر بابا، مجھے گھر سے کیا بے گھر بابا، تجھے کیوں نہ آیا ڈر بابا، میں رب کے پاس بھی جاؤں گی، میں رب کے پاس بھی جاؤں گی، جو ظلم ہوا بتلاؤں گی، میں رب کے پاس بھی جاؤں گی، اور جو ظلم ہوا بتلاؤں گی، وہاں ہوگا رب کا در بابا، وہاں آئے گا تجھے ڈر بابا۔ اللہ اللہ اللہ، توجہ کرنا ذرا حضرات تیزی وقار غور کر دے جانا۔ خالق کائنات نے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ فرمایا کائنات دے لوگو، اس زمانے جاہلیت دیاں گلاں، گھر وچ دھی پیدا ہو جانی تے چہرے دے رنگ اڑ جانے، واہ قدیم تے غصے نال بندیاں پرے پھرنا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ حضرات دی وقار توجہ کرنا ذرا، مینوں سمجھ نہیں آندی اس گل دی، میں تے حیران ہاں۔ انسان اپنی گود چ بیٹی پسند نہیں کردا، اپنے بستر تے عورت پسند کردا ہے۔ عورت کا ایک روپ مانتے ہو، دوسرا روپ نہیں مانتے ہو، ایک سے پیار کرتے ہو، دوسرے روپ سے نفرت کیوں کرتے ہو؟ یہ تے انسان چاہتا ہے کہ میرے بستر تی عورت ہوئے، تے جدو گود چ دھی آوے ادو غصہ ہوندا ہے، جدو گود چ دھی آوے ادو چہرے دا رنگ کیوں بدل جاندا ہے؟ عورت کے ہر روپ کو مانو، عورت کا ہر روپ باعث رحمت ہے، عورت کا ہر روپ جنت ہے۔ اللہ اللہ اللہ، توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا۔ عورت دا دوسرا روپ کیڑا ہے؟ بہن والا روپ، بہن والا روپ ہے۔ میری گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سلسلہ حدیث صحیح دی روایت ہے، میرے آقا فرماتے نے، سن کائنات والے دنیا والے ہو، من آل ابنتین او ثلاث بنات او اختین او ثلاث خواتین۔ فرمایا جس بندے نو اللہ پاک نے اللہ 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 باپ فوت ہو گیا ہے، باپ دنیا تو چلا گیا ہے، ایدیاں دو بہناں جوان نے، ایدی گھر اندر دو ایدیاں بیٹیاں، ایدیاں دو بہناں موجود نے، اپنیاں بہناں تو نفرت نہیں کردا، اپنیاں بہناں نو بوجھ نہیں سمجھدا، گل گل تے اپنیاں بہناں نو تنگ نہیں کردا، بلکہ اپنیاں دو بہناں دی تربیت کردا ہے۔ یا اللہ پاک نے تین بہناں دتیاں نے، تیناں بہناں دی تربیت کردا ہے، تیناں بہناں دا خیال کردا ہے، تیناں بہناں دی اچھی تربیت کردا ہے، حتیٰ کہ تو تک نو نال پتا کردا ہے کو مر جان، مرد دم تک اپنیاں جناب بہناں نال نیکی کردا ہے نا۔ میرے نبی پاک فرماندے نے، اللہ دخل الجنہ، میں اللہ دا نبی گواہی دینا قیامت والے دنوں بندہ جنت اندر جائے گا۔ اللہ کو اکبر اللہ۔ اور بہناں نال تے اللہ جاندا ہے، اے گھروں ترن لگیاں جہیز دے کے نا تے جناب روپیہ 4-5 لاکھ لا کے
تے بھرا بھی کوئی شے بن کھلوندے نے باپ بھی بڑا احسان مند بن کھلوندا ہے اور کہندا دھیے ہن بس ہن میں تینوں کچھ نہیں دے سکدا بھرا بھی کہندے نے نی بھینیے 5 لاکھ دا تینوں فرنیچر بنا کے دتا تیرے کپڑے بنا کے دتے ہن ساڈے کول کچھ نہیں تیرے واسطے ظلم بہنا دے اوتے اللہ اکبر اللہ میں قربان جاواں سیدنا حضرت جابر رضی اللہ تعالی فرماندے نے میرے والد محترم فوت ہو گئے 6 بہناں میریاں سن میں اپنی بہناں دی تربیت بھی کرنی سی نا تے میرے باپ دے سر تے کردہ بڑا زیادہ ہے نا تے جدوں کھجوراں پک گئیاں تے میں باغ اندر کھلوتا تے میں ویکھیا کھجوراں میں اپنی بہناں واسطے گھرے کی لے کے جاواں اے نال تے میرا قرضہ بھی نہیں اتر سکدا میں نبی کریم علیہ الصلوۃ والسلام کول حاضر ہویا محبوب سونیا اے کھجوراں بڑیاں تھوڑیاں نے تے ذرا انج کرو نا قرض جنہاں دا میں قرضہ دینا ذرا سفارش کر دیو کچھ دیر رک جان تے میں قرضہ دے چھڈاں گا میرے پیغمبر فرماندے نے کیوں نہیں جابر میں تیرے نال چلنا حضرت جابر نال گئے وہ جننے بندے قرضہ لین والے سن سارے یہودی سن اور میرے نبی نو ویکھ کے ہور غصے اندر آ گئے کہندے نے جابر اسی ہنے اپنا قرضہ واپس لینا ہے تینوں معاف نہیں کرنا تے نبی پاک فرماندے نے جابر گھبرا نہ پریشان نہ ہو کھجوراں کتھے پیاں نے محبوبہ ہو پیاں نے فرمایا ہر قسم دیاں کھجوراں دے ٹھیر بکھڑے بکھڑے کر دے فرماتے نے میں 3 ٹھیر لگا دیتے اللہ دے پیغمبر پہلے ٹھیر اُتی آئے تے میرے پیغمبر نے جے 3 چکر اس ٹھیر دیر دا گرد لگائے پھر میرے پیغمبر اس ٹھیر دے اوپر بیٹھ گئے آقا فرماتے نے چل جابر انہاں نوں وانڈ وانڈ کے دتی آ کرتا جنہ دینا انہاں کھجوراں دتی آ حضرت جابر فرماتے نے میں سوچیا کوئی چند کھجوراں اپنی بہناں دی خوراک واسطے لے جاواں گا تے آقا علیہ الصلوۃ والسلام دی دعا تے وجود دی برکت نہیں سارا قرضہ لت گیا ہے 2 ٹھیر بھی پے نے تے جے تے نبی پاک بیٹھے نے انج لگدا ہے جویں دے وچوں کسے نے کو کھجور بھی نہیں چکی فرمایا لے جابر لے جا اپنی بہناں واسطے کھجوراں بھلا کر اپنی بہناں دا خیال کر اپنی بہناں دا اللہ اکبر اللہ میں قربان جاواں خود نبی پاک علیہ الصلوۃ والسلام حوازن قبیلے تے میرے پیغمبر دے یاراں حملہ کیتا چند قیدی بنا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ لے کے آئے انہاں قیدیاں دے وچ ایک عورت ہے او بار بار کہندی ہے مینوں محمد نو ملاؤ نا صلی اللہ علیہ وسلم صحابہ کہنے سی بڑے حیران نہ کوئی نہ کوئی اگے پیچھے کچھ بھی نہیں مینوں محمد نو ملاؤ مینوں محمد نو ملاؤ صلی اللہ علیہ وسلم سانو دل وچ برا بھی لگے یہ اللہ کے نبی کا نام کیسے لے رہی ہے سونے ایک بی بی ہے تو سیدھا ہی کہی جاندی مینوں محمد نو ملاؤ مینوں محمد نو ملاؤ صلی اللہ علیہ وسلم تے بڑی ضد پئی کردی ہے جے تسی اجازت دیو تے تواڈے سامنے اونوں پیش کیتا جائے حاضر کیتا جائے فرمایا بلاؤ اللہ اللہ نبی پاک خیمے دے اندر موجود نے اس بی بی نو میرے پیغمبر دے سامنے لیا کے کھڑا کیتا گیا تے میرے نبی دے چہرے تے نظراں پا کے ٹائی مار کے رون لگ پئی اکھاں دے وچوں آنسو نکلن لگ پے میرے آقا فرماندے نے بی بی کیوں پئی رونی ہے تے گواردا کر دیے ویر محمد اج 55 سال بعد تیرا چہرہ ویکھیا میرے آقا فرماندے نے کون تسی جی میں تواڈی بہن شیما واں جڑی بچپن دے اندر تانوں چکیاں کردی ساں تانوں لوریاں دیا کردی ساں یا ربی اب کلنا محمدا یا ربی اب کلنا محمدا ویر جی میں جی کر کے تانوں چک لیا کردی ساں تے آسماناں ول منہ کر کے آکھیا کردی ساں اللہ میرے ویر نو میری زندگی ولا دے اللہ میرا ویر جوانی مانے اللہ میرا ویر سرداراں دا سردار بن جائے اے غم دیاں سنئی ویر محمد اے میری آنکھاں چو خوشی دیاں سو پہ نکل دے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں آنکھاں پار آئیاں میرے پیغمبر بھی رون لگ پے تے میرے نبی اٹھ
کے کھڑے ہو گئے نبی پاک نے اپنی چادر اپنے کندھیاں تو اتاری ہے اس چادر نو مزمل کیا جاندا ہے یہ چادر تاجاں نالوں قیمتی ہے یہ چادر تختاں نالوں قیمتی ہے میں کائنات دے تخت قربان کر دیواں اس چادر تو او میں کائنات دے جناب تاج قربان کر دیواں اس چادر تو میں کائنات دے صوفے تے بیڈ قربان کر دیواں اس چادر تو او میں کائنات دے منبر قربان کر دیواں اس چادر تو میرے نبی نے چادر بچھا دتی فرمایا ایتھے بیٹھ نہیں میری یہ بہنے چادر دے تے بیٹھ جا تے میرے نبی دے صحابہ نے اعتراض کیتا سونیا یہ تے عجیب عورت ہے تسی انہوں اپنی چادر تے بٹھایا ہے فرمایا اے چپ کر جاؤ گل نہ کریا جے میں محمد دی بہن اے میں محمد دی بہن تے میرے نبی دے یاراں نے نظرانیاں کر لیاں کملی والے دی بہن آ گئی ہے نا میرے آقا فرماتے نے بول میری یہ بہنا کی جانیں گے سونیا اے میرے پیارے ویر محمد صلی اللہ علیہ وسلم اے تیرے ساتھیاں میرے قبیلے دے لوگوں گرفتار کر لیا ہے تے میرے آقا فرماتے نے جا میری یہ بہنے میں ساریاں نو چھڑ دیتا ہے تے چھڑن تو بعد میرے پیغمبر صحابہ مخاطب ہوئے فرمایا یارو میں ہر قیدیاں نو چھڑن تو پہلا تانوں پوچھیا کرنا وا لیکن اج میں تانوں پوچھیا تا نہیں کیونکہ میری بہن آ گئی ہے نا میری بہن آ گئی ہے نا میں اپنی بہن تو ہر شے قربان کر دیواں دس میری یہ بہنے ویر تیرے لئی کی کر سکدا ہے کوئی اج دنیا تے جڑا سبق پکڑے دے وچوں ایتھے تے بہناں نو بھویاں تو کڈ دتا جاندا ہے ایتھے تے بیچاری بہن نہ آئی جائے نا تے بھرا دے رویے عجیب و غریب ہو جاندے نے متھے تے وٹ پہ جاندے نے او بیچاری 15 دن رہن لئی آندی ہے نا تے 2 دناں تو بعد دا رویہ ویکھ کے ٹر جاندی ہے اونوں سمجھ لگ جاندی ہے کہ میرا ویر میرے تو نفرت کردا ہے نا خضرات تیزی وقار مرد دم تک اپنی بہناں نال چنگا کریا کر مرد دم تک اپنی بہناں دا خیال کریا کر جویں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے کیتا حالانکہ میرے نبی دی حقیقی بہن نہیں اے میرے پیغمبر دی رضائی بہن ہے رضائی بہن دا میرے پیغمبر نے اتنا خیال کیتا رضائی بہن دا میرے پیغمبر نے اتنا قدر کیتا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا عورت دا دوسرا روپ بہن ہے اے بھی روپ بندے واسطے جنت دا سبب بندا ہے عورت دا تیسرا روپ کیڑا ہے خضرات تیزی وقار عورت دا تیسرا روپ بیوی ہے اللہ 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 بیوی دا کتنا مقام اسلام اندر اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر عورت نو مرد دا لباس قرار دیتا فرمایا ہن لباس لکم وانتم لباس لہن ہن لباس لکم وانتم لباس لہن کائنات دے لوگو بیوی خامد دا لباس ہے خامد بیوی دا لباس ہے میں بیان کیتا پچھلے سال تواڈے سامنے لباس دیاں کئی خوبیاں لباس بندے دے عیب لکھاندا ہے لباس بندے دا سردی گرمی وچ ساتھی ہے لباس بندے نو دھوپ تے طوفاناں تو بچاندا ہے لباس مرد دم تک بندے دے نال رہندا ہے تے سبق دیندا ہے بیوی نو بھی چاہیدا ہے مرد دم تک اپنے خامد دے نال رہے مرد دم تک او دا خیال کرے بیوی ہووے تے ماں خدیجہ جیسی بیوی ہووے نا اللہ کو اکبر اللہ نبی پاک نے اکثر ذکر کرنا اکثر ماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کرنا ایک دن سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیاں نے محبوب جڑی بھی گل ہوندی ہے تسی کہندے ہو ختیجہ تسی کہندے ہو ختیجہ ختیجہ دا ہی نام لیندے رہندے ہو ختیجہ دی کیڑیاں خوبیاں ویکھیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام رو کے فرماندے نے عائشہ ختیجہ دا مقابلہ تواڈے وچوں کوئی بھی نہیں کر سکدی ختیجہ ختیجہ ہی سی محبوبہ کوئی گل بھی تے دسو نا فرمایا گل اے وے جد لوگ میرے کولوں اپنا مکمہ اپنا مال لکاندے سن ختیجہ اپنا مال میرے تو قربان کریا کر دی او جدوں میں سارا دن باہروں لوکاں دیاں چڑکاں کھا کے تے لوکاں دے پتھر کھا کے گھر آنا ختیجہ میرے زخم
تے محبت دیاں پٹیاں کریا کر دے ختیجہ میرے دکھ سکھ دی ساتھی اللہ اکبر اللہ میں قربان جاواں نبی کریم علیہ الصلوۃ والسلام جدوں غار حرا تو اللہ دے پیغمبر واپس لوٹے میرے پیغمبر دی طبیعت دے اندر کچھ جناب بے چینی ہے سیدہ ختیجہ نے کمبل بچھا دیتا بستر لگا دیتا نبی پاک نے آرام کیتا تے آرام کرن تو بعد نا ماں ختیجہ آگے بڑھیاں تے نبی پاک دا سر چوکے اپنی گود اندر رکھیا اور فرمایا میرے محبوب محمد خیر ہوئے صلی اللہ علیہ وسلم اللہ اللہ اینو پیار کہندے نے اینو لو کہندے نے ساڈے نزدیک تے لو دا معنی ہی بدل گیا لو دا ڈیفینیشن بدل گیا اسی سمجھنے ہیں کڑی سکولوں پجے منڈا کالجوں پجے 1 to 5 تے بہ کے اکاڑے جا کے لوک کے آئس کریم کھان اینو لو کہندے نے اینو لو نہیں کہندے اینو بدماشی کہندے نے اینو بے غیرتی کہندے نے کائنات کا بہترین لو وہ ہے جو میاں بیوی کے درمیان ہوتا ہے ایتھے جناب کڑی منڈا نس کے بیاہ کرا لین تے لاوے میاں بیوی دا چنگا سلوک ہوے آپس تے رن مریدی ہے معاشرہ ہی پٹھا آیا پہ ہر گل دا مارا پٹھا میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم خیر ہوئے گھبرا گئے ہو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسیا ختیجہ انج کر کے میرے نال معاملہ پیش آیا ہے تے ماں ختیجہ کہندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتکری الضعیف وتعین علی نوائب الحق سونیا میں تہاڈی بیوی ہون دے ناتے کہنی ہاں اللہ دی قسم ہے اللہ تہاڈے جے بندیاں نو کدی ضائع نہیں کرے گا تسی بھلا کرن والے غریباں دا تسی ساتھ دین والے حق دا تسی جناب ضیافت کرن والے مہماناں دی اور تسی یتیماں دا بھلا کرن والے تسی لوکاں دا مال چک کے انہاں دے گھراں تک پہنچان والے اللہ دی قسم ہے میں تہاڈی بیوی دعویٰ کرنی ہاں اللہ تہاڈے جے بندیاں نو ضائع نہیں کرے گا میرے آقا فرماتے نے اللہ ختیجہ دا بھلا کرے ختیجہ دے جملیاں نے میرے دل دا سارا ڈر ختم کر چھڑیا ہے اینو بیوی کہندے نے سارا نبی پاک فرماتے نے مینوں حوصلہ ہو گیا میری ساری ٹینشن مک گئی ایتھے گھر چ بیوی ہوے تے بندے نوں ٹینشن آ جائے بیوی دا نہ ہی ٹینشن ہے اللہ اللہ میں قربان جاواں اور لوگو سبق سکھو ماں ختیجہ دے کولوں میری ماں بہنوں پردے دے اندر آن والیو سبق سکھو گھر چلان دا تے ماں ختیجہ کولوں سکھ لو گھر چلان دا سبق سکھنا ہے تے ماں فاطمہ کولوں سکھ لو نا اللہ اکبر اللہ کئی برے گزر گئے پاک علی دے گھر اندر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو کدی کسے شے دا سوال نہیں کیتا کدی کسی شے دا تقاضا نہیں کیتا حدا کہ گھر وچ کم کر کر کے اپنا تے چھالے پہ جانے ایک دن نبی کریم علیہ الصلوۃ والسلام کڑائیاں بابا اے ویکھو نہ کر دے کم کاج کر کے میرے اپنا تے زخم بن گئے نے نا تینج کرو نہ کوئی نوکرانی دے دیو کو خادمہ دے دیو تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاطمہ اے غلام تے میرے امتیاں واسطے نے اے غلام بیٹیاں واسطے تے کوئی نہیں اے خادمات میں انہاں اندر تقسیم کرانگا ہاں میری تھی میں تنو ایک وظیفہ دس دینا ماں سارا دن اپنے خامد علی دی خدمت کریا کر حسنین کریمین دی تربیت کریا کر علی دے گھر دی صفائی کریا کر علی دے گھر دا خیال کریا کر سنے سنے میری کوئی ماں بہن سن لوے انہیں سنے کوئی بیٹا جناب کوئی والدین سن لوے جنہیں اپنیاں بیٹیاں نو لاکھ 2 لاکھ 3 لاکھ دا فرنیچر دیتا ہے ایڈی بڑی ایل سی ڈی نال دیتی ہے نال ایڈا بڑا چھتر تو بڑا موبائل نواں لے کے دیتا ہے سب کچھ لے کے دیتا ہے لیکن تو اپنی بیٹی نو ماں فاطمہ والا وظیفہ نہیں دسیا جے آئے یہ کچھ رہ تحریر کرم تے جناب انڈیا دی کڑی دی فوٹو لا کے رخصتی بازاروں لے کے گندی جی جناب ہو گلاں لے کے تو اپنی دھی نو دے چھڑیاں لے میری بیٹی ہے رخصتی دی الفاظ لے کے چلی جا نا کمڑیا اپنی بیٹی نو ماں فاطمہ والا وظیفہ دسیا کر چل اج تو تجربہ کر لے اج تو بنیاد پکڑ لے اج تو شروع کر دے ایتھوں مکہ مسجد
جمعہ پڑھ کے گھرے جانا ہے، اپنی دھی نو فون کرنا ہے، اپنی بیٹی نو فون کرنا ہے، نہیں میری دھیے اگے تینوں فون میں کردا سا تیرا حال پوچھن واسطے، اج میں مکہ مسجد دے اندر ایک فقیر پیچھے جمعہ پڑھ کے آیا ہاں، انہیں ماں فاطمہ والی تسبیح دسی ہے، دھیے میں تینوں وہ تسبیح دسنا چاہنا وا، میرے آقا فرماتے نے پتر فاطمہ سارا دن کلی پاک دی خدمت کر، حسنین کریمین دی تربیت کر، شام نو جدو بستر تے لیٹن لگے 33 دفعہ سبحان اللہ، 33 دفعہ الحمدللہ، 33 دفعہ اللہ اکبر پڑھ لیا کر، رب تیریاں تھکاوٹاں دور کر چھڑے گا۔ انج چلدے نے گھر، انج تیاں سخی واسطیاں، اور جدو باپ اپنی بیٹی نو تھکاوٹ اتارن دا نسخہ رب دی توحید والا دسے، پھر اس دھی دی گود وچ حسنین کریمین نہ پڑھن تے ہور کون پڑھے؟ ایتھے دھی نو کہن لگیا آکھنا گھبراویں نہ دھیے، تے بھراواں سر تے ہاتھ رکھ کے آکھنا بھینے گھبرائی نہ، اسی 8 ہاں، اسی 9 ہاں، اسی 10 ہاں، گھبرائی نہ، کوئی نہیں ایک ادھا جیل بھی ٹر گیا تے خیر صلاح، پر تیرے ال کوئی انگلی نہ کرے۔ اللہ اللہ نانا غدرات تیزی وقار انج گل نہیں بندی، گل بندی میں جویں ماں فاطمہ نے گل کیتی ہے۔ اللہ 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 میں قربان جاواں، واللو کو بیوی ہوے تے جناب سیدنا حضرت ایوب علیہ السلام دی بیوی جیسی، اللہ اللہ پریشانیاں آئیاں، دکھ آئے، غم آئے، مصیبتاں آئیاں، سب کچھ برداشت کر لیا، کئی بیویاں طلاقاں لے کر کے ٹر گئیاں، اللہ اکبر اللہ، حتیٰ کہ جس سمندر کو بیماری بھی جناب ایوب علیہ السلام نو آ گئی، ایتھے علماء کرام کہندے نے اللہ اللہ میں تو کہنا میری چاہندا، قرآن کہندا کو بیماری آ گئی، لہذا سانو بھی ایتھے اکتفا کرنا چاہیے، اگلیاں گلاں نہیں کہنیاں چاہیے، نبی کے بدن کے لیے زیب نہیں دیتا کہ ہم یہ کہیں کہ نبی کے بدن میں یہ ہو گیا وہ ہو گیا، بیماری آ گئی نا بدن دے اندر، اللہ بل ازمائشاں آ گئیاں، مال بھی مک گیا، مال مویشی بھی ختم ہو گئے، اولاد بھی مک گئی تے بیویاں بھی ساریاں ٹر گئیاں، ماں رحمہ کلیاں رہ گئیاں، اللہ اکبر اللہ، سمجھ نہیں آتی اج دی عورت کی کرنا چاہتی ہے، پتہ نہیں روڑاں تے چڑھ کے تسی کیڑی آزادی منگدیاں پھردیاں جے، نہیں میری جو بہنوں، عورت دا وجود کلا مرد تو بغیر کچھ بھی نہیں، مرد محافظ ہے، جدوں بھی تیری حفاظت کرے گا تیرا خامد کرے گا، جدو بھی حفاظت کرے گا تیرا بیٹا کرے گا، جدو بھی حفاظت کرے گا وہ تیرا بھائی کرے گا، نہیں میری بہنا کوئی دوجا محافظ نہیں میری بہنا ساری عزت دے لٹیرے، نہیں میری بہنا سارے تیرے جسم وال ویکھن والے، سارے تیری آبرو نو لٹن والے، اللہ پاک نے 4 محافظ بنائے نے، انہاں تو علاوہ کوئی نہیں تیری حفاظت کرن والا، اللہ اکبر اللہ، تے نالے میں ایک گل تے دسنا، او گھرے چا خامد نو کپ چ پا کے دے میں تے تو غلام ہے، تے جہاد وچ پرائے بندے نو کپ وچ چا پا کے دے میں، دس اوتھے تو غلام نہیں، اوتھے تو روٹیاں انہاں نو کھواویں، او تو غلام نہیں، اوتھے تو جناب چاواں پیش کرے، اوتھے بندے بندے کے منہ کر کے تو آکھے آپ کیا لیں گے، کولڈ ڈرنک لیں گے، آپ کھانے میں کیا لیں گے، آپ پینے میں کیا لیں گے، اوتھے نہیں غلامی، خامد نو پکا کے کھوانا غلامی، اوتے جہاز وچ ہر بندے بندے اگے منت کرنا، بندے بندے اگے ہس کے پوچھنا، تے ہر بندہ بندہ نخرے کردا ہے، اس میں چینی کیوں زیادہ ہے، یا آپ نے کب کیوں نصاف کیا، یا آپ نے دیر کیوں کر دی، ایکسکیوز می چھتی اوتھے جاندے پجیاں جاندی، ایتھے خامد کوے چاہ بنا کے تو غلامی ہو جاندی، ایڈیاں کملیاں میں نہیں دیکھی، اوتھے سارا کچھ کیتی جاندی ہے، پرائے بندے نو چاہ پکا کے دینا بھی پتہ نہیں کی سمجھدیاں نے، تے خامد نو پکا کے دینا غلامی۔ اللہ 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 توجہ کرنا دراؤ، حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ، اللہ اکبر اللہ، عورت دا جناب چوتھا روپ ماں والا روپ ہے، اور دیکھو اللہ پاک دیاں ونڈاں، عورت کا پہلا روپ بیٹی ہے، بیٹی
تربیت ہے معاشرے کی، عورت کا دوسرا روپ بہن ہے، بہن کی حفاظت معاشرے کی حفاظت ہے، عورت کا تیسرا روپ بیوی ہے، بیوی کی تعمیر و ترقی معاشرے کی تعمیر و ترقی ہے، تے چوتھا روپ مائیں جدو معاشرہ تربیت حاصل کر لوے، جدو معاشرہ حفاظت والا بن جائے، جدو معاشرہ تعمیر کردہ کردہ منزل تے پہنچدا ہے، وہ منزل ایڈی اونچی ہے کہ عورت اتے کھلوتی ہے جنتوں دے پیراں چ کھلوتی ہے۔ اللہ کو اکبر، اللہ تیسرا حضرات تیزی وقار، چوتھا روپ عورت دا، چوتھا روپ عورت دا ماں والا روپ ہے۔ اللہ کو اکبر، اللہ میں قربان جاواں، اللہ پاک نے کتنا اونچا درجہ بنایا ہے ماں دا، کتنا مقام بلند بنایا ہے ماں دا، کتنی عظمت بلند کیتی ہے ماں دی۔ اللہ کو اکبر، اللہ میں قربان جاواں، میرے نبی کول بندہ ہے آ کے عرض کردا ہے، میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام کی عرض کردا ہے، سونے محبوبا مینوں دسو نا میں نے کی کدے نال کراں؟ فرمایا ماں نال، پھر پوچھدا فرمایا ماں نال، پھر پوچھدا فرمایا ماں نال، پھر آکھیا باپ نال، یعنی محبت دے، نیکی دے، خدمت دے، مودت دے، الفت دے۔ اللہ پاک دے محبوب پیغمبر نے 3 درجے ماں نوں دے چھڈے نے، ماں دی قدر کرنا، ماں دی عزت کرنا، ماں دا خیال کرنا۔ اللہ کو اکبر، اللہ میں قربان، کتنی بڑی نیکی ہے۔ ماں مصنف عبدالرزاق اندر بیعتاں دی ہے، حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو عامر، یہ 2 صحابی میرے پیغمبر دے کول آئے اسلام قبول کرن واسطے۔ آقا فرماندے نے وہ تواڈے قبیلے وچ ایک عورت ہے، اس عورت دی اللہ پاک نے مغفرت کر دتی ہے، فلاں فلاں عورت ہے، دسو نا عورت کتھے وے؟ نبی کریم علیہ السلام عرض کر دینے صحابہ، سونے تے ساڈے وچ موجود کوئی نہیں۔ فرمایا جایا جے اونوں جا کے پیغام دیا جے، اللہ نے آسمان تو جبریل دے ذریعے مینوں دسیا ہے اس عورت دی اللہ پاک نے مغفرت فرما دیتی ہے۔ تانوں آسمان تو پیغام آیا، سپیشل پیغام آیا، اللہ نے انہوں معاف کر دیتا ہے۔ فرمایا ہاں یا رسول اللہ نے کیتا کی ہے، او دی نیکی کی ہے جو اللہ پاک نے انہوں معاف کیتا ہے، ایتھو اسی پیغام لے کے جانا ہے او دے واسطے۔ سبحان اللہ، ایتھو نبی پاک دا سلام بھی جا رہا ہے تے اللہ دا پیغام بھی جا رہا ہے۔ کیڑی بختاں والی عورت ہے یار، کیڑی بخت یا رسول اللہ صلی اللہ علیہ انہیں کیتا کی ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا فرماتے نے تواڈے قبیلے دے اندر ایک دفعہ دشمناں حملہ کر دیتا تے عورت دی ماں بڑی ضعیف ہے، تے نے اپنی ماں نو اپنی پیٹھ تے اٹھا کے دوڑاں لا دتیاں۔ ماں دی محبت اندر کدی ڈگ دیے تے کدی اٹھ کے دوڑ دیے۔ عورت ذات جدوں تھک جاندی ہے نا تے اپنی ماں نو زمین تے بٹھا دیندی ہے تے پھر ویکھدی ہے جناب آسمان دے تو دھوپ پیندی پئی ہے نا تے اپنی ماں دے تے لیٹ کے سایہ کر دیندی ہے تے پھر اپنی امی نو کہندی ہے نی امی میں عورت ذات ہاں میں تینوں چک نہیں سکدی۔ تے ماں جدو ٹردی ہے تے اپنے پیر ماں دے اپنے ہاتھ ماں دے پیراں تھلے لا دیندی ہے نا۔ اے میرے نبی دی حدیث جے، میں کولوں گل نہیں کردا پیا۔ میرے آقا فرماندے نے اللہ نے آسمان تو ماں دی خدمت کرم دا انداز ویکھیا تے اللہ نے آکھیا سونیا پیغام کلا دیو، ماں دی عزت کرنا سانوں ایڈا چنگا لگا ہے، اسی اس عورت نو معاف کر چھڈیا ہے۔ کوئی تھوڑا مقام ماں دا، کوئی تھوڑا مرتبہ ماں دا، کوئی تھوڑی عظمت ماں دی۔ اللہ کو اکبر، اللہ میں قربان جاواں۔ آخری پیغام سنو گل مکائیے۔ اللہ اندلس دے ایک بہت بڑے مشہور عالم دین گزرے نے، اللہ جنہ دا نام ہے حافظ ابو بکر ترتوشی رحمت اللہ علیہ۔ انہوں نے حضرت بقی بن مخلد دا ایک واقعہ اپنی کتاب الدعاء الماثور اندر لکھے ہے۔ پر محمد حضرت بقی بن مخلد رحمت اللہ علیہ کو ایک ماں آئی، ماں کا کے
رون لگ پئی آ کے کہندی امام صاحب میرا بیٹا روم دے اندر عیسائیاں دے قبضے دے وچ آ گیا ہے دعا کرو نا اللہ پاک میرے بیٹے نو رہائی عطا فرما دے وے حضرت امام بخلد بن حضرت امام اللہ بکی بن مخلد رحمت اللہ علیہ فرما دے نے ماں تو ہے دعا میں کرا ماں تو ہے دعا میں کرا جی کی مانا فرمایا دعا میں بعد اندر کرنا ماں تو پہلے کر تو دعا کیتی جا میں آمین کہی جانا ماں او ماں تو ہے دعا میں کیا کرا اللہ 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 حضرت بکی بن مخلد نے ہاتھ چک لے اس عورت نے دعا کیتی اور دعا مار دیا کرو اپنے پترانو دکھ چ بھی آؤ تے دعا ہی دیا کرو اے تہاڈی زبان تے نکلے بڈھیو بابیو او ضعیف ماں یہ تہاڈی زبان دے جملیاں دی رب بڑی قدر کردا ہے زبان چ پتر نو بددعا نہ دیا کرو تہاڈی بددعا بھی ڈائریکٹ رشتے جاندی ہے دعا بھی عرش دے صحیح البخاری چ نہیں آدا او ولی جریج سی بیچارہ نماز پیا پڑھدا سی ماں آئی اونے آکھا ہن رب دے حضور کھڑیاں تے نفلی نماز سی تے اونے جاری رکھی تے ماں نے آکھیا اودی دیر تک مرے نہ جنی دیر تک کسے بد عورت دا منہ نہ ویکھے تے پھر جو ہویا تانوں پتہ ہی ہے نا ماں اپنی اولاد نو بددعا نہ دیا بددعا بھی دعا ورگی دے چھڈیا کر جیسے حضرت امام کعب عبد الرحمن السدیس حافظہ اللہ تعالی فرماتے کہندے میں نکا ہوندا بڑا شرارتی سا اسی بڑے غریب سا تے میری ماں نے گھر مہمان آئے تے کھانا پکایا تے جے کھانا پکا کے نے دسترخوان تے لگایا ڈونگ وچ سالن پیا تے میں باہروں ریت دا بھر کے لیا کے نہ تے وچ مارے سارا کھانا خراب کرتا تے میری ماں رو پئی تے رو کے کہندی جا عبد الرحمن اللہ تنے امام کعبہ بنا چھڈے اور بدعا بھی دعا رنگی دیا کرو اللہ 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 حضرت بکی بن مخلد رحمت اللہ علیہ ہاتھ چکی کھڑے نے ماں دعا کر دیے آمین کہہ دے نے اللہ میرے پتر نو رہائی عطا فرما دے میرے بیٹے نو رہائی عطا فرما دے جنی دیر تک ماں دا دل چایا وہ دعا کر دی رہی حتیٰ کہ جناب چلی گئی جدو واپس آئی تے اپنے پتر نو نال لے کے آئیے تے کہندی اے بے پتر ذرا حضرت امام بکی بن مخلد نو دسنا کہ میری رہائی ملی ہے تے بیٹا کہندا ہے امام صاحب این اس وقت جس وقت میری ماں دعا پئی کردی سی تسی آمین پہ کہندے سونا تے میں جیل دیاں سلاخاں دے وچ موجود سا اچانک میرے ہاتھاں دیاں زنجیراں ٹوٹ کے زمین تے جا پئیاں تے جڑا جیل دا جناب نگران ہے نا انہیں آکے میں تھپڑ ماریا انہیں آکھیا تو توڑیاں نے میں آکھا میں تے نہیں توڑیاں انہیں لوہار نو بلا کے دوبارہ صحیح کروا دیتیاں حجیو جیل بھی چو باہر نہیں نکلیا تے زنجیرہ ٹوٹ کے پھر گر گئیاں جیلر خود حیران ہو گیا ہے ایک ہی پیاؤں دے انہیں اپنے پوپ نو بلایا اپنے پادری نو بلایا اے دیکھو نا اسی جناب بنانے اب تے زنجیرہ ٹوٹ جاندیاں نے پوپ کہن لگا اوے دس کیتے تیری ماں تے نہیں زندہ انہیں آکھا ماں تے میری زندہ ہے انہیں آکھا پھر ماں دی دعا اثر کر گئی ہے اسی کی کر سکنے ہاں لہذا دیاں بیڑیاں کھول دیو انہوں آزاد کر دیو جنہوں ماں دی دعا نال آزادی مل جائے انہوں اسی زنجیراں وچ بن کے کی کرنا ہے کائنات دے لوگو دعاواں لیا کرو اپنی ماواں کولو قدر کریا کرو اپنی ماواں دی خالق کائنات دا قرآن بیان کردا ہے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا حملته امه وهنا على وهن اللہ اکبر اللہ میں قربان جاواں واداں دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں جیسا دنیا دے کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے عظیم خستی اور لگے ماما باجو اپنی بیگانی بستی لب جائے ماں جتوں ایسا کوئی بازار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں دیو شان رب وکھری بنائی ہے پوچھیو دے کولو جندی ٹر گئیو مائی ہے یتیمہ تائی ماں جیسا لب دا پیار نہیں
وعد ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الجنت تحت اقدام الامہات المؤمنین اللہ پاک نے ماما دی خدمت اندر جنت دا راز مزمر کیتا ہے اللہ پاک سانو عورت دے حقوق نو سمجھن دی بھی اور ادا کرن دی بھی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ